بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، خودی توفیق خاص نل اج جس مقام تے جمع ہوئے ہاں، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے جید علماء کرام اپنے اپنے وقت اندر اپنے اپنے انداز اندر اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے۔ دعا کرو اللہ تعالی تمام علماء حق دیاں زندگیاں دراز فرمائے۔ خالق کائنات نے اس دنیا دے اندر انسانیت و آدمیت نو بسان تو بعد انبیاء اور رسول دا ایک طویل سلسلہ شروع فرمایا ہے۔ ہر نبی دے اتے اللہ تعالی نے آسمانہ تو کوئی نہ کوئی کتاب، کوئی نہ کوئی صحیفہ یا کچھ نہ کچھ احکامات ضرور نازل فرمائے۔ آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ہے۔ آپ تے اللہ تعالی نے قرآن پاک میں نازل فرمایا ہے، جو قرآن بھی اللہ دی آخری کتاب ہے۔ جس دن تو قرآن پاک دے نزول دا سلسلہ شروع ہویا ہے، اس دن تو لگ کے اج دے دن تک کفار قرآن پاک دی عظمت نو کم کرن واسطے، قرآن پاک دی شان نو نیچا دکھان واسطے پوری کوشش کر رہے ہیں۔ جس دور اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے قرآن اتردا، تو کافر کہندے کہ یہ اپنے کولوں ہی قرآن تیار کر لیندا ہے۔ بعض کفار کہندے کہ اینو کوئی آ کے قرآن سکھا جاندا ہے۔ طرح طرح دیاں باتاں نبی صلی اللہ علیہ وسلم دے متعلق وہ مشہور کر دے، اور اج دے دور اندر بھی کفار دی بقایا جات اسی طریقے نل قرآن پاک دی عظمت نو کم کرن واسطے کوشاں ہے۔ فلسطین دے ایک یہودی ڈاکٹر نے قرآن پاک دے مقابلے دے اندر 3 سورتاں تیار کیتیاں نے۔ ایک سورت دا نام سورہ مسلمون ہے، ایک سورت دا نام سورت الایمان ہے، اور ایک سورت دا نام سورت الوصایا ہے۔ یعنی قرآن پاک دے مقابلے دے اندر انہیں 3 سورتاں بنائیاں، لیکن 3 سورتاں دے نام انہیں قرآن پاک وچوں ہی رکھے۔ تو معلوم ہویا کہ جڑا قرآن پاک جو الفاظ لے رہے ہے، وہ قرآن پاک دا مقابلہ کی کرے گا جڑا نقل ہی قرآن پاک دی کر رہے ہیں۔ بعض احباب اس بات تو واقف نے، فرقان الحق دے نام تے ایک کتاب جو کفار نے تیار کیتی ہے، اور انہوں نے یہ دعویٰ کیتا ہے کہ اسی قرآن پاک دے مقابلے دے اندر اس کتاب نو تیار کیتا ہے۔ اور یہ بات یاد رکھو کہ قیامت دیاں کنداں تک کافر دی ہر سازش ناکام رہے گی، اور قرآن پاک قیامت دیاں کنداں تک چمکدا رہے گا، دمکدا رہے گا انشاءاللہ۔ کہو انشاءاللہ، کیونکہ قرآن پاک دی حفاظت دا ذمہ خالق کائنات نے اٹھایا ہے۔ فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ اللہ تعالی نے ایدی حفاظت دا پورا پورا اہتمام فرمایا ہے۔ جویں قرآن پاک نازل ہویا ہے، نازل بھی بڑی حفاظت نال کیتا گیا ہے، اور نازل ہون تو بعد اج دے دن تک قرآن پاک دی حفاظت دا سلسلہ جاری و ساری ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دے دور پاک اندر قرآن پاک دے حافظ سینکڑیاں دی تعداد اندر موجود سن۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ
فاروق اعظم، عثمان غنی، سیدنا حضرت علی، عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن مسعود، حضرت عبداللہ بن عمر، حضرت ابی بن کعب اور سیدنا حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالی رضوان اللہ علیہم اجمعین، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کثیر تعداد اندر صحابہ اللہ دی پاک کتاب قرآن پاک دے حافظ بھی سن تے قرآن پاک دے قاری بھی سن۔ ائمہ کرام دا دور اٹھا کے دیکھو، امام شافعی رحمت اللہ تعالی علیہ نے 9 سال دی عمر دے اندر قرآن پاک نو زبانی حفظ کیتا۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ نے قرآن پاک نو 7 سال دی عمر دے اندر زبانی حفظ فرمایا۔ شہید ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ تعالی علیہ نے 9 سال دی عمر دے اندر اللہ دی پاک کتاب قرآن پاک نو زبانی یاد کیتا ہے، اور آج دے دور اندر بھی قرآن پاک دی حفاظت دا سلسلہ جاری و ساری ہے۔ میں پوری دنیا دی گل نہیں کر لگا، میں پاکستان دی گل بھی نہیں کرانگا اور پنجاب دی گل بھی نہیں کیتی جائے، تو ہاڑے کلے لاہور دی بات بھی نہیں ہوئے گی، اے جڑا تو آڈا پورا محلہ یا ٹاؤن ہے یہ دی گل بھی نہیں کرنی۔ گل صرف ہے جننے بندے تسی بازار اندر بیٹھے ہو نا، صرف تہاڈی گل کر رہے ہیں، حالانکہ تعداد اندر تسی بڑے کم ہو، لیکن اس دے باوجود بھی اگر میں ایک گل کہاں تو میری یہ بات غلط نہیں ہوئے گی کہ اس مجمع دے اندر بھی کم از کم قرآن پاک دے 5 حافظ تے بیٹھے ہون گے نا انشاءاللہ۔ ایدو تو زیادہ ہو جانتے الگ بات ہے، لیکن کم از کم 5 تے ہون گے نا۔ اگر ایڈے مجمع دے اندر 5 نے تے اے پورے علاقے اندر کتنے ہون گے؟ علاقے دے لحاظ نال پورے لاہور اندر کتنے ہون گے؟ لاہور دے لحاظ نال پورے پنجاب اندر کتنے حفاظ کرام ہون گے؟ لا تعداد پتہ نہیں کتنی تعداد اندر قرآن پاک دے حافظ موجود نے الحمدللہ۔ کفار نے کی نہیں کیتا، یہودیاں کی نہیں کیتا، آپ دوست بنائی، بمب بنائے، ٹینک بنائے، میزائل بنائے، سارا کچھ بنایا، 150 منزلہ کوٹھیاں تیار کیتیاں، لیکن اج دے دن تک تورات دا ایک حافظ تیار کر سکے؟ اچھی بولو نہیں، دے کر سکدے بھی نہیں، نہ اصل تورات ملے تے نہ او دا حافظ بنے۔ اور قرآن پاک دی حفاظت دا سلسلہ خالق کائنات نے ایدہ ذمہ خود لیا ہے، اس واسطے قرآن پاک آج تک محفوظ ہے۔ زبراں، زیراں، شداں، مداں، آیات، منزلاں، صورتاں، ہر چیز قرآن پاک دی محفوظ ہے۔ اللہ اکبر اللہ، 30 پارے نے اللہ دی پاک کتاب قرآن پاک دے، 114 صورتاں نے قرآن پاک دیاں، جنہاں دے وچوں 86 صورتاں مکی نے اور 28 صورتاں قرآن پاک دیاں مدنی نے۔ اللہ اکبر اللہ، 6349 یا 50 آیات نے قرآن پاک دیاں، 7 منزلہ نے قرآن پاک دیاں۔ خالق کائنات دا نام اللہ قرآن پاک اندر تقریباً 980 مقامات دیا ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام قرآن پاک اندر تقریباً 4 مقامات تے آئے۔ سیدنا حضرت آدم علیہ السلام دا نام قرآن پاک اندر تقریباً 25 مقامات تے آئے۔ سیدنا حضرت نوح علیہ السلام دا نام قرآن پاک اندر تقریباً 43 مقامات تے آئے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا نام قرآن پاک اندر تقریباً 69 مقامات تے آئے۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام دا نام قرآن پاک اندر تقریباً 136 مقامات تے آئے۔ سیدنا حضرت اسماعیل علیہ السلام دا نام قرآن پاک اندر تقریباً 12 مقامات تے آئے۔ سیدنا
حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام دا نام قرآن پاک اندر تقریباً 17 مقامات تے آئے. سیدنا حضرت ادریس اور سیدنا حضرت الیاس علیہ الصلوۃ والسلام دا نام قرآن پاک اندر تقریباً 2 مقامات تے آئے. سیدہ مریم علیہ الرحمہ دا نام قرآن پاک اندر تقریباً 34 مقامات تے آئے. اور سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دا نام قرآن پاک اندر تقریباً 25 مقامات تے آئے. مولانا اقبال کیلانی حافظہ اللہ فرماندے نے قرآن پاک دا ترجمہ تقریباً 100 تو زیادہ زبانہ دے اندر اس وقت پوری دنیا دے اندر چھپیا نہیں بلکہ پڑھیا جا رہا ہے. اردو اندر قرآن دا ترجمہ موجود ہے، عربی اندر قرآن دا ترجمہ موجود ہے، انگلش اندر قرآن دا ترجمہ موجود ہے، ہندی اندر قرآن دا ترجمہ موجود ہے، پنجابی اندر قرآن دا ترجمہ موجود ہے، فرانسیسی اندر قرآن دا ترجمہ موجود ہے. میں پھر بات کہاں گا، میں پوری دنیا دی گل نہیں کر لگا، میں پوری دنیا دے ادھے حصے دی بھی بات نہیں کر لگا. میں صرف مدینہ منورہ دے اس پریس دی گل کر لگا جو پریس شاہ فہد نے لگایا ہے جتوں قرآن پاک چھپ رہا ہے. صرف مدینہ منورہ دے ایک پریس وچوں جڑا قرآن پاک چھپ رہا ہے سالانہ تعداد قرآن پاک دی 2,80,00,000 قرآن پاک ہے. اللہ اکبر اللہ. یہ وجہ کیا ہے؟ اس واسطے کہ قرآن پاک دی حفاظت دا ذمہ اللہ رب العزت نے اٹھایا ہے. جدو حفاظت دا ذمہ خالق کائنات نے اٹھایا، جدو اللہ رب العزت نے خود یہ بات کہہ دیتی ہے کہ میں قرآن پاک دی حفاظت دا ذمہ آپ اٹھایا ہے. ایڈی لمبی چوڑی تفصیل اور ایڈی لمبی چوڑی تمہید بننی کس واسطے ہوئے؟ صرف اس واسطے کہ تانوں ایک جملہ کہہ سکاں. اتنی لمبی تمہید صرف ایک جملہ کہنے واسطے تواڈے سامنے پیش کیتی ہے کہ جدو قرآن پاک دی حفاظت دا ذمہ اللہ نے چک لیا ہے تے سانو قرآن پاک دے بارے ٹینشن لین دی لوڑ اچھی بولو نہیں، سانو اس بارے پریشان ہونے دی لوڑ کوئی نہیں. ہون تک سازشاں ہوئیاں نے، بڑا کچھ ہویا ہے، لیکن قرآن پھر بھی محفوظ ہے. کسی نے جلایا قرآن پھر بھی محفوظ ہے، کسی نے پاؤں نیچے روندیا قرآن پھر بھی محفوظ ہے. وہ اپنے آپ اندر لانتی بن گیا، اپنی دنیا اور آخرت کے اندر نام اعمال کالا کر گیا، لیکن قرآن پھر بھی چمک رہا ہے، قرآن پھر بھی دمک رہا ہے. کیوں؟ اے دی حفاظت دا ذمہ اللہ نے اٹھایا ہے. جدو حفاظت دا ذمہ رب نے چک لیا ہے پھر اسی پریشان کا تو ہو جانے ہاں، اسی ماتساں چوک کے تے چوک اندر کا تو پھرنے ہاں. او کی کر لگے ہو؟ اخی اسی ٹائر جلان لگے ہاں. کوئی چوک اندر امریکہ دا پترا بنا کے انہوں ماما پینا دیاں گاڑاں کردہ ہے، کوئی جناب چوک اندر لوکاں دیاں بساں کاراں دے شیشے توڑ دا پی ہے، کوئی بازار اندر کھلو کر کے لوکاں دے پمپ پنی جا رہی ہے. کوئی کی کر دے پے ہوئے کی ہو گیا جے کی کر رہے ہو؟ اگو کہندا جی میں قرآن پاک دی حرمت دا جلوس پیا کرنا. بڑی سونی گل نکلیا تو قرآن دے نام تے میں ہاتھ اندر چنڈا تو قرآن دی حرمت دا پکڑیا تے چوک اندر کھلو کے امریکہ نو ماما پینا دیاں گاڑاں پیا کرنا. یا قرآن اس چیز دی اجازت دیندا نہ حضرات تیزی وقار ایک کما چو کام نہیں جڑا کم اسی کر دے پھرنے ہاں. ٹائر جلانا کادا کام ہے، باہر چوک اندر کھلو کے گاڑاں کڈنا کادا کام ہے. تے جے اے کما چو کم ہوندا، جے اے دے نال کوئی فرق پیندا ہوندا تے پھر کوئی جلوس تو ایک واری نہیں کڈے، تو خرے کنی واری کڈے نے. تو جلوس کرنا ہے تے 3 مہینے بعد پھر خبر آ جاندی ہے قرآن پاک دی توہین دی. تو ٹائر جلانا ہے کہ 4 مہینے بعد پھر خبر آ جاندی ہے قرآن پاک دی توہین دی. پتہ لگا تیرے ٹائر جلان دا انہاں نو کوئی فرق نہیں اور تیرے اس سارے کام کرم دا انہاں نو کوئی فرق نہیں. انہاں نو پتہ ہے اسی ادھر ایک کام کرنا ہے، ادھر انہاں نے ود ود ٹائر جلانے ہیں. جویں سادی پنجابی دی مثال بنی ہے نا کہ ملاں دی دوڑ مسجد تک، ملاں دی دوڑ مسجد تک. انہوں پتہ ہے بھی مسلمان جڑے نہ اینا ہی کرنا ہے ود تو ود اوتھے جان گے تے ٹائر جلان گے تے جلا کے گھر بہ جان گے.
حضرات کما چو کم نہیں، کم کرن والا ٹائر جلانا کم نہیں، جے کو کم کرنا چاہتے جے تو پھر کرن والے تین کم نے. کنے کم نے؟ اچھی بولو. ہن ایتھے ادھی تقریر دا پہلا حصہ ایتھے مک گیا ہے. جے کو بہتی کالی ہے تو میری عادت نہیں بھی گل شروع کراں تے وچے چھڑ دیواں. ایتھے تائی گل ایک سٹیپ مک گیا ہے. جے تا اگے گل شروع کرانی ہے تو پھر پوری تقریر دے وچ ادھر ادھر نہ بھجن دینا میں کسے نو، نہ ڈبے ونڈن دینے نے تے نہ کچھ ہور. جے تانوں بہتی جلدی ہے تے آپاں ایتھے بریک لا دینے تے اگلی پھر کدی صحیح. تے جے اگے بیان کروانا ہے تو پھر چپ کر کے سننا ہے. کیوں بھئی کی خیال ہے؟ بیٹھے ہو گے ماشاءاللہ؟ تہاڈی چونڈ جلدی چھٹ جائے گی انشاءاللہ. توجہ کرنا ذرا، کرن والے کنے کم نے؟ اچھی بولو. او سارے بندے ادھر ہاتھ کھڑا کر کے تین کہنا مینوں پتہ لگے بھی تسی جاگدے پے ہو. ماشاءاللہ بڑی گل. سب تو پہلا کم قرآن پاک دی تلاوت نو عام کر چھڈو. قرآن پاک دی تلاوت نو او یار اینا تے عام کرو جنہ اج تواڈے معاشرے چ گانا عام ہویا کھڑا ہے کہ نہیں؟ کاراں تے موٹراں تے بساں تے بیڈ روماں تے گھراں اندر باہر جتھے چلے جاؤ. بلکہ رات دے کی ٹائم ہو گیا؟ اس ٹائم بڑا ٹائم ہو گیا ہوئے گا، گھڑیاں ویکھن دی لوڑ کوئی نہیں. 2:15 تے جے اس ٹائم ہی کسے بندے نو کہہ دو نا بھی تو بازار اندر جا 1 کلومیٹر سفر تسی نہیں کر سکدے، اس کلومیٹر اندر بھی تواڈے کناں 'چ خرے کنے گانیاں دیاں آوازاں پے جان گیاں. ہاں رات دا اینا ٹائم ہو چکیا ہے، لیکن اس دے باوجود گانا یعنی جنہ تیرے معاشرے چ گانا عام ہے، حالانکہ گانا پلیت ہے، گانا گندا ہے، گانا بکواس ہے، گند ہے، لیکن تیرے معاشرے کے اندر عام ہے. اور جے تو ایڈا ہی وڈا قرآن نال پیار کرن والا ہے تے پھر تینوں میں اے تے نہیں کہندا بھی تو نکل جو مرضی نام. ایک سوکھا جہا کام ہے کہ جنہ گانا عام ہے انہ قرآن پاک دی تلاوت نو عام کر چھڈو. ہاں بھئی گل صحیح ہے کہ نہیں صحیح؟ پہلی بات. دوسری بات، قرآن پاک دی تعلیم نو ہر بندہ اپنے آپ تے لازم قرار لوے. چھوٹا بڑا، مرد عورت، غریب امیر، عوام خاص، ہر بندہ اپنے آپ تے قرآن پاک دی تعلیم نو لازم کرے. دوسری بات. تیسری بات، قرآن پاک تے عمل کیتا جائے. قرآن پاک تے عمل کیتا جائے. گو میں علماء اندر تجربے اندر کم ہاں، علم اندر کم ہاں، عمر اندر کم ہاں، لیکن میں یہ دعویٰ کردہ میں لاہور دے سے چوک اندر اگر یہ 3 کم امت مسلمہ کر لوے اور انہاں نو کما حق ہو ادا کر لوے، یہ 3 کم امت مسلمہ کرے تے کرن تو بعد پھر کو گستاخی دی جسارت بھی کرے نا قرآن دی تے میں منبر تے چڑھنا ہی چھڑ دیاں گا. لیکن کم کریے تے پھر نا. اللہ اکبر. توجہ کرنا ذرا، میں اس واسطے کہہ رہا شاید ایڈے مجمع دے وچوں کوئی ایک بندہ ہی قرآن نال پیار کرن والا، محبت کرن والا ایسا ہوئے. اسی 15 ہزار دے جلوس بندیاں دے کڈے نے چوک اندر، لیکن کسے نے اے نہیں 10,000 نے اے نہیں آکھیا بھی اسی 10 دے 10 قرآن دے حافظ بنا گے. 5,000 نے بھی نہیں آکھیا اسی ڈیلی قرآن پڑھیا کران گے. بلکہ لاہوریو میں تے ایسے چوک ویکھے نے کہ جنہ چوکاں دے اندر دنے حرمت قرآن دا جلوس نکلیا ہے تے رات اسے چوک اندر رسم ہنا تے کنجریاں نچیاں نے. میں تو ایسے چوک بھی ویکھے نے، تسی بھی ویکھے ہون گے، ضرور ویکھے ہون گے. توجہ کرنا ذرا، 3 گلاں دیاں میں مختصر تشریح اور توضیح تواڈے سامنے رکھ کے تواڈے کول اجازت چاہنی ہے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں اودے تے عمل دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیزی وقار سب تو پہلی بات ہے کہ قرآن پاک دی تلاوت نو عام کیتا جائے. خالق کائنات نے کی فرمایا قرآن پاک دی تلاوت دا فائدہ کی یہ سن لو دراؤ.
فرمایا ان الذین یتلون کتاب اللہ واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیہ یرجون تجارۃ لن تبور۔ فرما کائنات دے لوگو بے شک وہ لوگ جڑے قرآن پاک دی تلاوت کر دینے، یتلون کتاب اللہ، اللہ دی پاک کتاب نو پڑھ دینے، نمازاں قائم کر دینے تے اللہ دے دتے رزق وچوں خرچ کر دینے اللہ دے رستے دے اندر، ظاہری طور تے باطنی طور تے۔ فرمایا اے انج دی تجارت کر دینے، اس تجارت اندر گھاٹا نہیں ہو سکدا، اس تجارت اندر خسارہ نہیں ہو سکدا، بلکہ اے ایسی تجارت ہے دنیا تے بھی منافع 110%، آخرت دے اندر بھی منافع 110%، اس تو بھی زیادہ منافع ہوئے گا۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے، حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اوسی کا بتقوی اللہ، ابو سعید میں تینوں اللہ کولو ڈرن دی وصیت پیا کرنا وا اور تینوں جہاد دی وصیت پیا کرنا وا، کیونکہ جہاد اسلام دی رہبانیت ہے، وعلیک بذکر اللہ وتلاوت القرآن، اور میں تینوں وصیت پیا کرنا وا کہ اللہ دا ذکر بھی راج کے کریا کرتے، قرآن دی تلاوت بھی راج کے کریا کر، دن راتی قرآن پڑھیا کر۔ لاہور یہ قرآن پڑھنا انج سمجھو جویں جنت دیاں منزلاں چڑھنا ہے، قرآن پڑھنا انج سمجھ لو جویں جنت دے درجات چڑھنا ہے۔ حدیث پاک ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے، فرما جڑا بندہ دنیا تے قرآن دی تلاوت کردا ہے نا، کل قیامت دا دن آئے گا، اللہ دی عدالت اندر ایسا بندہ بلایا جائے گا، اللہ فرمان گے اقرا اقرا، مینوں قرآن پڑھ کے سناؤ۔ اج میں تواڈے سامنے بیٹھا ہوں، تسی کہو قاری صاحب قرآن پڑھ کے سناؤ تے میں خوش ہو جانا وا، مینوں لاہوریاں کیا قرآن پڑھ کے سناؤ۔ اس بندے دی عظمت دے کیا کہنے جنوں کائنات دا رب کہے مینوں قرآن پڑھ کے سناؤ، مینوں قرآن دی تلاوت کر کے سناؤ۔ اللہ کہن گے اقرا اوے کاریا او دنیا تے پڑھن والیا اج بھی پڑھنا، او قرآن پڑھے گا۔ اللہ فرمان گے کلا پڑھنا نہیں چڑھنا بھی ہے۔ اللہ کتھے چڑھنا ہے؟ فرمایا برتقی برتل کما کنتا ترتل فی الدنیا، و دنیا تے جمیں پڑھدا سے آج پڑھدا جا تے چڑھدا جاؤ، جس جگہ تے بناس دی سین آ جائے گی اس جگہ تے تیرا محل آ جائے گا، اس جگہ تے تیری بلڈنگ آ جائے گی۔ حضرات قرآن پاک دی تلاوت کرنا کیا بات ہے، قرآن پاک دے کاری دی تحافظ دی، پھر کیوں نہ محبت نہ کہہ جاماؤ کہ میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو، ایتھے رحمت رب دی وس دیئے اے آلہ ہے دنیا ساری تو، او قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر فر پئی آوے، او تیرا امت فر فر پئی آوے، جماعت فرشتیاں دی آوے، ات یاد خدا خود فرما آوے، کیا شانت عظمت محفل دی، میں صدقے بارش انواری تو، میں صدقے قرآن دے قاری تو، قرآن دی محفل پیاری
پیاری تو اللہ دا قرآن کی بیان کر دے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان